سارے پڑھو درود اجے سرکار آ گئے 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 دنیا تے دو جہانا دے مختار آ گئے دنیا تے دو جہانا دے مختار آ گئے گھر آمینہ تے ہو گئی آمد حضور دی گھر آمینہ تے ہو گئی آمد حضور دی ویکھن فرشتے آپ دا دیدار آ گئے ویکھن فرشتے آپ دا دیدار آ گئے سارے پڑھو درود اجے سرکار آ گئے کیوں بارہویں پہ ہے سبھی کو پیار آ گیا کیوں بارہویں پہ ہے سبھی کو پیار آ گیا آیا اسی دن احمد مختار آ گیا سارے پڑھو درود اجے سرکار آ گئے دنیا تے دو جہانا دے مختار آ گئے